دوستو انسان دے دو گناہ ایو جیاں ہن جنہاں دی سزا انسان کو یہی دنیا دے اتے شروع تھی ویندی ہے۔ آخرت دے اندر تو انہاں دی سزا ویسے بھی موجود ہے پئی، لیکن یہی دنیا دے اتے انہیں گناہ دی سزا ملنا شروع تھی ویندی ہے۔ پہلا گناہ انہاں دے وچوں اے ہے جڑا بندہ اپنے والدین دا نافرمان ہے، این حد تک نافرمانی کریں دے جو اندے ماں باپ اندے کو تنگ آ ویندن، ماں باپ کو ستائیں دے۔ اللہ تعالیٰ این صورت دے اندر سزا دیں دے، اندے رزق دی برکت کھس گن دے، اندے کو رزق چاہ گن دے، اور این دنیا تے کو در بدر جا ٹھوکراں کھویں دے۔ اے پہلا گناہ ہے جنہی سزا این دنیا دے اتے ملن شروع تھی ویندی ہے۔ آخرت دے اندر تو ویسے ہی سزا موجود ہے پئی۔ دوجا ظلم کرن والے کو اللہ تبارک و تعالی این دنیا دے اتے پکڑ گھن دے۔ ظلم کرن والے دا جڑا نا ان دی پکڑ این دنیا تے تھی ویندی ہے۔ جڑا بندہ کہیں کو ستائیں دے، کہیں دے اتے نہ حق ظلم کریں دے، اللہ رب العالمین کئی گنا زیادہ والا انہوں تو ظلم کرویں دے۔ ملو بندہ این دنیا تے دیکھ گن دے جو ظلم کرن دا انجام کتنا برا ہے۔ آخرت دے اندر تو ویسے ہوں دا یہ گناہ موجود ہے، ان دی سزا کو ملنی ہے، لیکن دعا منگ جو اللہ رب العالمین دی ذات سارے گناہیں دے کولوں بچن دی توفیق عطا فرماوے۔ اللہ رب العالمین توبہ دی توفیق عطا فرماوے۔ اللہ رب العالمین میڈا اور تہاڈا حامی اور ناصر ہوئے۔ اگر ایو جیا ویڈیوز تو کو اچھی لگیں تو دوستوں دے نال ضرور شیئر کیتا کرو۔ اللہ رب العالمین تو کو جزائے خیر عطا فرمائے۔